اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اج دی ایہہ محفل مشاعرہ جس ہستی دے ناں ہے، میرے استاد محترم ہن، تے میں ایہو کہ کجھ ہی آکھساں کہ تینوں کدوں ڈھونڈاں میں اج۔ اجازت ہے نا جی مہر جی، انجم صاحب؟ میں نا اک اتھے بہہ کے اک شعر لکھیا استاد جی، ڈولیاں تے۔ چساں لے کے سندن محسن تائیں تاں آہدے ہوئے۔ بھائی مختار، چساں لے کے سندن محسن تائیں تاں آہدے ہوئے، میں تاں تڑیدے وین نوں لوکی ڈھولے چھتیاں بندیاں دے۔ مہربانیاں۔ بھائی سیم، سوری، عاصم، ربی ملیا ہان دا ہانی ہور سنا۔ ربی ملیا ہان دا ہانی ہور سنا، چھڈ پرانے کائی کہانی ہور سنا۔ مہربانیاں۔ مہربانیاں بھائی ساجد۔ ربی ملیا ہان دا ہانی ہور سنا، چھڈ پرانے کائی کہانی ہور سنا۔ نبھ جاوے رات ہنیری ہجراں آلی، ہک تاں قصہ رات دی رانی ہور سنا۔ نبھ جاوے رات ہنیری ہجراں آلی، ہک تاں قصہ رات دی رانی ہور سنا۔ اس دے نال ہی اک ہور شعر اس ضمن بالکل کہ چر چر رجے موڑ آ جاسن جاں چرن دا ویلا ہویا۔ چر چر رجے موڑ آ جاسن جاں چرن دا ویلا ہویا، جو دکھاں بھانے بت اے میرا ہریا بھریا بیلا ہویا۔ جو دکھاں بھانے بت اے میرا ہریا بھریا بیلا ہویا۔ مینوں اک فرمائش ہوئی آہی بھائی ساجد دی کہ ڈھول پردیسیا وے کدی کدی ملنا ہے، من لے توں میری اج کول میرے رہ پو۔ پیر تے بنا کے وت کوٹھے نوں وے آکھیے، جو پکا ہے تاں خلا رہو، کچا ہے تاں ڈھائے پاؤ۔ ڈھول پردیسیا وے کدی کدی ملیا ہے، من لے توں میری اج نال مینوں لئی ونج۔ تیریاں اڈیکاں وچ رل ویساں راہ تے، کسے نہیں کرنی سنبھال، مینوں لئی ونج۔ اس نال میں ہن اس پاسے آواں جیہڑا رنگ اصل میرے استاد دا ہے۔ اجازت ہے نا جی؟ مہر الطاف ہوری بیٹھن، انہاں دی موجودگی توں فائدہ اٹھیندے ہویاں۔ استاد جی، انجم صاحب، کہ اس کسے دے بخت اچ ہڈ ونجنا ہے، جینوں لیکھ اچ سیریاں ڈھائیاں۔ اس کسے دے بخت اچ ہڈ ونجنا ہے، جینوں لیکھ اچ سیریاں ڈھائیاں۔ جو بھاویں بنیاں کھاجیاں سیریاں نوں، بھلا کدن پنجیریاں ڈھائیاں۔ مہربانیاں جی، مہربانیاں سائیں۔ اس کسے دے بخت اچ ہڈ ونجنا ہے، جینوں لیکھ اچ سیریاں ڈھائیاں۔ جو بھاویں بنیاں کھاجیاں سیریاں نوں، بھلا کدن پنجیریاں ڈھائیاں۔ تے دلگیر تے ایہہ اعتراض نہیں بندا، دلگیر تے ایہہ اعتراض نہیں بندا بھائی غلام عباس، جو اوہنوں کیوں دلگیریاں ڈھائیاں۔ ایویں کوئی نہیں غوث ابدال ہویا، جودھاں نال فقیریاں ڈھائیاں۔ مہربانیاں سائیں جی سائیں۔ ایویں کوئی نہیں غوث ابدال ہویا، جودھاں نال فقیریاں ڈھائیاں۔ بھائی ساجد، تسی سائیں جو ہائے میرے دکھ سکھ دے، رت میری گل لین لگیاں۔ تسی سائیں جو ہائے میرے دکھ سکھ دے، رت میری گل لین لگیاں۔ ہویا کجھ نئیں جیہڑیاں آسرا ہائے، اوہے ہڈیاں والن لگیاں۔ تے رنا تاں ہی آں تہاڈی سنگت چ ڈھئی، تکلیف نوں جالن لگیاں۔ جو تساں سر چا وڈھیا ہے سنگتاں دا، دستار سنبھالن لگیاں۔ بھائی جان، آخری آخری شعر کرساں، ٹائم دی قلت ہے، شعراء دی بڑی لمی لسٹ موجود ہے۔ بھائی جان، کہ انج میریاں میریاں دشمناں نوں میرے سائیاں سائیاں دتیاں۔ انج میریاں میریاں دشمناں نوں میرے سائیاں سائیاں دتیاں، جو جویں محسن کنک دی واڈھی تے کسے کہیں نوں لائیاں دتیاں۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی یاور بھائی، مہربانی، مہربانی۔ میں تابعدار۔ انج میریاں میریاں دشمناں نوں میرے سائیاں ساہیاں دتیاں، جیویں محسن کنک دی واڈھی تے کسے کہی نوں لائیاں دتیاں۔ تے میرا بت ادھروڑ کے مڑ تکلیفاں ہر ہک دے لائیاں دتیاں، کسے چاڑھیا ہجر دے وٹنے تے کسے کنج کے دھائیاں دتیاں۔ تے بھئی عامر، تہاڈی نذر شعر آخری کرساں کہ اج رج کے ہاڑ نوں ساڑیا اے، پوہ نال رلا کے ٹریاں۔ استاد جی، اج رج کے ہاڑ نوں ساڑیا اے، پوہ نال رلا کے ٹریاں۔ جینوں نال رلایاں جگ سڑدا ای، او نال رلا کے ٹریاں۔ اج رج کے ہاڑ نوں ساڑیا اے، مہربانی بھائی عامر۔ اج رج کے ہاڑ نوں ساڑیا اے، پوہ نال رلا کے ٹریاں۔ جینوں نال رلایاں جگ سڑدا ای، او نال رلا کے ٹریاں۔ تے رت جدن جنایا تھک جاون، ڈوہ نال رلا کے ٹریاں۔ تینوں قدم دسیسن کتنے، میں کوہ نال رلا کے ٹریاں۔ انجم سلیمی صاحب تے کرنل صاحب بیٹھے نیں، او کڑکاں چݨدی ماں ویکھی، غزل دے دو شعر۔ جی، میں تابعدار جی۔ ہک وار تاڑی مریسو نا جی۔ جی۔ نہیں، میں تاں ہک ہور سݨیندا، شعر مڑ سݨائی سکسے۔ انج آ سلیمی صاحب، کرنل صاحب، جملہ احباب، انج آ پوہ اچ جھڑیاں بݨیاں، دھپ نوں لوندی چھاں ویکھی اے۔ انج آ پوہ اچ جھڑیاں بݨیاں، دھپ نوں لوندی چھاں ویکھی اے۔ دھیاں پتراں ہوندیاں سندیاں، کڑکاں چݨدی ماں ویکھی اے۔ میں تابعدار۔ بندے بندے دے منہ سݨیا، جیڑھی بندے کھا جاندی اے۔ مس لتھی تاں اپݨے نیڑے، او میں ہجر بلا ویکھی اے۔ بندے بندے دے منہ سݨیا، جیڑھی بندے کھا جاندی اے۔ مس لتھی تاں اپݨے نیڑے، او میں ہجر بلا ویکھی اے۔ جیڑھا آݨ بنیرے اتے شاماں تائیں کرلاݨا اے، میرے گھر دی زینت یارو خبرے کتھے کاں ویکھی اے۔ تو تہاڈی فرمائش کہ داݨیاں وانگ حیاتی میری پیٹھی پئی اے، چھاݨی پئی اے۔ پتھراں چوں رگڑی کے نکلی، منگدی پاݨی پاݨی پئی اے۔ مہربانیاں۔